میری وی ضد سی کہ میں کم ختم کر کے چڑھنا لپائی۔ آہ ڈیزائن جیہڑا ہیگا، ایہہ میں بنا لیا۔ ہاں جی امی، کداں لگیا تہانوں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردے میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ ماشاءاللہ جی، بھائی صفدر وی آ گیا تے آندے سار ہی نا اپنا کم سٹارٹ کر دتا تے جی۔ ہاں جی، السلام علیکم میری یوٹیوب فیملی۔ تے درمٹ شرمٹ میں مار کے دے دتا، میں کہیا استاد جی، ہن آہ پھٹی والا کم جیہڑا نا، ایہہ تہاڈا ہیگا، ایہہ تسی ہی کرنا، کیونکہ تہانوں لیول کرن دا ہوندا، میں تاں گنہگار جیہا مستری ہاں۔ مستری نہیں، مزدور ہاں، سوری۔ ساڈی جیہڑی تھڑی ہے، اوہ اکو جیہی ہو گئی ہے، یعنی کہ درمٹ نال کٹ کٹ کے اتوں پلین کر دتی۔ ہن جی اسی دیواراں بنان لگے آں تے صفدر گیا گھرے تے مینوں کہہ گیا، "توں گارا تیار کر، اٹاں لاؤنیاں۔" تے میں ہن گارا تیار کر لواں، اوہنے آ جانا 10 منٹ تک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے لاک۔ ایسا سائیں ہے، کنڈی باہروں لا کے چلا گیا۔ مینوں جی کہہ کے گیا جی توں گارا بنا تے مینوں، تے کنڈی باہروں لا کے چلا گیا۔ ہن میں کندھ لنگھ ٹپ کے تھوڑی دیوار گارا بنانا۔ میں فیر جی ہن اتھے 10 منٹ بہہ جانا، دھپ سیک لینا، درمٹ مار مار کے جیہڑا نا باہواں تھک گئیاں۔ میں کہیا چلو 10 منٹ ریسٹ کریے۔ برتناں دی دیکھو ساڈے دا کی حال ہویا پیا، ہر چیز ایں خراب شراب ہوئی پئی۔ سب توں زیادہ بھیڑا حال تاں ساڈے کڈے دا ہویا ہے۔ آہ دیکھو، اے دیکھو کنا بھیڑا لگ رہیا۔ ایہہ وی اجے صاف صوف کرنا جی اسی، فیر جا گھر کلیئر ہونا۔ چنگا بندہ ہے توں۔ میں گارا بناون لگا تے باہروں کنڈی لا کے، یقین کر جا، اتھے کھلو کھلو کے تے اوہ اتھے بندہ ہی کوئی نہیں لنگھ رہیا سی اج۔ نہیں تینوں چیتا نہیں رہیا بھئی میں کنڈی لاندا؟ کوئی یاد نہیں رہیا۔ جلدی دے وچ میں، ہو سکدا باہر دماغ۔ میں کہی چا کے باہر نکلنا تے اگوں کنڈی لگی۔ اتھوں جیہڑا لنگھیا، مستری لگے، اوہناں نوں آوازاں ماراں، اوہ سنن ہی کوئی نہ۔ فیر میں کہیا ہن کنوں کہواں؟ اتھوں کوریئر والا لنگھیا، میں کہیا بھرا تیری مہربانی آ، کنڈی کھول دے، اس کو بال لا گیا۔ اوہنوں میں وی نہیں آکھیا بھئی صفدر بال لا گیا۔ چلو دروازہ۔ ہن تاں گارا ہی بن جانا۔ تحفہ لے کے۔ کیہڑا تحفہ لے کے آیا میرے لئی؟ اک آنڈے؟ اوہ ویکھ۔ آئیں آ اٹ، اگاں اٹ دے اٹ۔ اوہنوں مقدس نوں پہلے ہی پتہ لگ گیا آنڈے۔ اوہنوں پہلے ہی پتہ لگ گیا، اوہ ویکھ کٹنگے۔ ایہہ کی ہے وچ؟ توڑی ہے؟ توڑی دے وچ ہی انڈے پائے ہوئے، اونج تاں بچ گیا۔ اچھا۔ لے۔ لو بھئی، تیرے واسطے انڈے آ گئے۔ اے آئی لا۔ چلو ہن مٹی انج کر تے میں پانی بھر کے لے آواں بالٹی چ۔ مٹی اوکے ہی ہن میں باہر رکھی، میں بالٹی چ پانی لائی انہیں پا کے۔ اوہ توڑی والی چا لانی۔ نہیں ہوندی، آپاں نوں لوڑ ہیگی۔ آہ لپائی ایتھوں کرنی ہے، توڑی والی آپاں چا لئی تے فیر لپائی کتھوں کرنی ہے؟ ہیں؟ ایندے وچ ہی آپاں اوہ لپائی اپنے کم آ جانی ہے، کھڈے تے لپائی کرنی ہے، تندور تے کرنی ہے۔ ایتھے میں بالٹی بھر لینا، توں تھوڑی دور بنا نا۔ آہ لکڑ پئی، پیراں چ کڈھ لا۔ ایہہ ہیٹھ لکڑ ہی آ گئی مٹی دے۔ ایہہ پیر چ وج جانی آ۔ ایہہ آ پئی اے۔ اوئے، لکڑ کتھوں سک؟ سک۔ اس پوڑی تے چڑھ کے جی میں لوکاں نوں آوازاں ماردا رہیا۔ ایہہ میں چک کے ادھر رکھ لواں۔ الحمدللہ جی، اٹاں میں سٹ دتیاں تے استاد ہوری جیہڑے نا، اوہ ہن دیواراں کچن دیاں کھڑیاں کرنی شروع کر دتیاں۔ تے استاد جی، تہانوں دسیا نا، اتھے آپاں پوڈے بنانے، ٹھیک ہے نا؟ وار پورے آ جان گے، اس اتے پوڈے بناواں گے۔ ہوا ماشاءاللہ اج وی بڑی سوہنی چل رہی تے ٹھنڈی یخ۔ جی ہاں مقدس، ٹھیک ہے، کچن پسند آیا؟ ایہہ جگہ کیسی جگہ جیہڑی سلیکٹ کیتی تیرے اوپن کچن واسطے؟ زبردست، بیسٹ۔ ہاں۔ کیونکہ دیوار دی وجہ توں نا، ادھر سائیڈ نا دھپ آنی، گرمیاں وچ سکون ہے۔ ہاں، سردی اگر آئے گی نا، تے چولہا استعمال۔ نہیں، نہیں، سردی ایہی چولہا استعمال کراں گے انشاءاللہ تعالیٰ۔ اتے چھت پاواں گے سردی دے قریب، تے سائیڈ تے چھکاں لا دیاں گے، بند دا بند، اوپن the open. ٹھیک ہو گیا۔ ماشاءاللہ جی، جیہڑی دیوار ہے نا، اسی اینی دی کیتی ہے تے ہن ساری ادھر ہی کرنی، کر کے تے اس بعد لپائی کراں گے تے نال نال ٹیپ وی کردے آں۔ ادھر سائیڈ ٹیپ ہو گئی ہے، ادھر سائیڈ۔ ٹیپ نہیں، ایہہ گارا ہے، گارے دی ٹیپ کیتی ہے تاکہ وچ، ہاں، تاکہ جیہڑے وچوں ہیگے نا سوراخ، اوہ بند بند ہو جان۔ نہیں، ایہہ بند کراں گے نا، اللہ دی بندی ہے، اتے تک بند کراں گے۔ بند کرن توں بعد تے ایتھے تینوں چولہا لا دیاں گے، ایتھے۔ ایس حصے تے۔ ایتھے چولہا لا دے، ایتھے بہہ کے پکائی جائیں، ٹھپ ٹھپ روٹیاں دی کیتی جائیں، ٹک ٹک ہانڈی دی کیتی جائیں۔ ایتھے بیٹھن دی جگہ بن جائے گی، ایتھے تے چولہا آ جائے گا۔ چولہا آ جائے گا۔ ادھر بندہ اک دو چارپائیاں، اک چارپائی پا لیندا، کرسی۔ دی ضرورت ہی نہیں پینی، کیونکہ کھانا جگہ چٹائی تے بیٹھ کے کھانا۔ ہاں، اوہی مطلب کہ چٹائی گڈ ہو گیا، اچھی بات۔ ادھر جیہڑا نا، ادھر دیوار کر کے تے کدا کر کے۔ کچن، کھڈے نوں وی تینوں کوئی اچھا جیہا سسٹم بنا دیاں گا تے آہ گھڑے وی اپنے خراب ہوئے پئے۔ اچا رکھیو تاکہ وچ نا بالٹیاں وغیرہ۔ اچا رکھاں گے، بالٹیاں، آٹا اوٹا، برتن برتن جی اسی ایتھے رکھیا کراں گے۔ تے ایہہ اگے کر کے رکھ۔ گھڑیاں نوں ہن استعمال تاں گھڑے نہیں ہونے اپنے، گھڑے سارے خراب ہوئے گئے۔ ہن گرمی دے وچ گھڑے اپنے کی نویں لے لواں گے، ہیں؟ کیونکہ سارے بیکار ہوئے پئے۔ انہاں نوں رنگ کر دیو۔ ایتھے جیہڑے دو نا گول گول جیہے پلر جیہے تیار کر نکراں دے وچ گول جیہے، انہاں دے اتے رنگ کر کے رکھ دیو، ایڈے سوہنے لگو گے۔ کچن میرا سج۔ تے ماشاءاللہ جداں کہ تہانوں پتہ کہ پچھلی ویڈیو دے وچ اسی نے دیوار، تھڑی جیہڑی تیار کر لئی سیگی، تھڑی نا تے پانی نہیں لگایا ہیگا، تے اج دیوار تیار کر کے نا تے اس توں بعد ادھر پانی لاواں گے تاکہ ایہہ وی پکی ہو جاوے۔ تے فیر ایتھے نا گھڑونجی رکھاں گے، دھو سوار کے تے گھڑے رکھاں گے، پانی پاواں گے۔ تے اگے گرمی آ گئی، گھڑیاں دا پانی تے مزیدار بہت لگدا۔ بس۔ ایہہ ایتھے تیرے پوڈے، سیڑھی بنا دیاں گے اک ہی، ہیں؟ اک ہی بنی۔ اک ہی بناواں گے، تھوڑی لمبی کر کے بناواں گے۔ اک اٹ انج لمبی رکھاں گے، اک اٹ ایہدے اگے انج کر کے رکھاں گے، تاکہ پورا پیر آ جاوے اک پیرے دے تے اک کچن دے وچ، ٹھیک ہے؟ ہن بھلا پیر رکھ، پورا ہوندا۔ آ ویکھ نا، اگے پیر نکل گیا۔ ادھر دیکھو، اتھے تک ہو جائے گا، اتھے تک۔ او نہیں، نہیں، ایتھے تک نہیں یار، ایتھے تک، ایتھے تک۔ اک اٹ اگے لمی انج پاواں گے، یعنی کہ انج کر کے۔ ایہہ ویکھ نا، ایتھے ہن پیر پورا ہیگا، ایتھے بندہ اندر رکھ کے نا، رکھ پیر، ایہہ ویکھ، پورا اگوں وی جگہ خالی پئی۔ کی ہو گیا استاد جی، خراب ہو گیا؟ بہہ گیا تھڑی؟ نہیں، نہیں، خراب نہیں ہوندی۔ کی ویکھ رہے ہو؟ میں تاں کوئی تیڑ شیڑ آ گئی۔ ہاں، پیر وچ مٹی دے پیر لگ۔ تسی اس پاسے ہو جاؤ، آ میرے خیال سیمنٹ وی لہندا پیا جے، گلا ہے، آ ویکھو۔ ایہہ نہیں، آ سیمنٹ لہندا پیا استاد جی، آ ویکھو۔ چلو۔ ایہدے ٹیپ کرنا پینا دوبارہ، ٹیپ کرنا پینا دوبارہ۔ چلو۔ الحمدللہ جی، کچن دی ساڈی دونوں دیواراں مکمل ہو گئیاں، او ٹوٹا رہ گیا۔ تے ساڈا جیہڑا ادھروں اے نیرو خراب ہویا سی نا، اسی کہیا وی پہلے ایہہ لا لئیے۔ پریشانی بنو۔ میں وی ایہی سمجھیا کہ ایہہ خشک ہو گیا ہونا۔ صبح میں تھوڑا جیہا اتے پیر رکھیا، لیکن ہلکا ہلکا گلا سی، فیر میں پچھے ہٹ گیا۔ مینوں وی یاد نہیں رہیا تینوں دسنا۔ زبردست ہو گیا، ہن ایہہ سک جائے گا ہولی ہولی۔ ایہنوں ہن پانی دی تے لوڑ کوئی نہیں لان دی۔ شام نوں لائیے جے لائیے تاں، ہیں؟ شام نوں یا صبح؟ اچھا، ایہہ باقی جیہڑا بچیا نا، ایتھے پا کے نا، اتوں اکو جیہا کر دے، ایتھے پا دے۔ آہ اٹاں تیرے کول چیریاں ہوئیاں، آہ تیرے پیراں چ، آہ دیکھ۔ چلو، زبردست ہو گیا، ضائع نہیں ہویا اپنا۔ کچن دی دیواراں ساڈیاں مکمل ہو گئیاں۔ تے ہن اسی اگے جتھے پوڈے بنان لگے آں، سیڑھی دا اک پوڈا بنانا وا۔ ایہہ بنان توں بعد فیر ایتھے پوڈا بنانا، ایتھے کر کے۔ تے فیر جی انشاءاللہ تعالیٰ اینوں لپائی کر دینی ہے۔ ایہہ گارا جیہڑا ہے نا ساڈا پوڈیاں واسطے لگ رہیا ہے، ایویں ہی استاد جی؟ ایہہ جیہڑا جی کچن دا دروازہ اسی رکھیا ہے نا، ایہہ 2.5 فٹ تے رکھیا ہے۔ 2.5 فٹ دا ہی ہے نا استاد جی؟ ہاں جی، 2.5 فٹ۔ 2.5 فٹ the, تاکہ ایہدے چوں چارپائی وغیرہ کھلی لنگھ جاوے۔ الحمدللہ جی، سیڑھی ساڈی بن گئی۔ تے ہن جی ساڈا ڈیزائن بن رہیا ہے، کیونکہ دروازے دی نکراں تے ڈیزائن اگر نہ ہووے تے کونے کونے لگدے دروازہ، کونا کونا، کونا کونا ہوندا ہے۔ ہیں صفدر؟ ہاں۔ ایہہ لائک کر کے تسی دسنا کہ۔ لائک کر کے دسنا، لائک کر کے دسن گے استاد جی۔ ایہہ پہلے بہت بھیناں نے تعریفاں کیتیاں کہ صفدر بھائی گڈ ٹیلنٹ، صفدر بھائی بہت اچھا کم کر رہے ہیں۔ میں نا پسند کر کے دسنا۔ ہاں، انہاں نوں نہیں نا پتہ لائک the, توں دس، لائک the معنی کی ہوندا؟ پتہ نہیں۔ نہیں، ہن دسیا تاں ہے توں۔ مینوں نہیں پتہ، میں تاں بہت بھل گیا۔ جیویں انہاں نوں پتہ ہی نہیں، لائک مارنا پسند کرنا۔ بھائی، انہاں نوں پتہ ہے، اپنے توں زیادہ پڑھے لکھے ہے، آپاں تاں دو چار پڑھے ہوئے ہیں۔ میں تاں شغل بڑی نا یار۔ سنیا، صفدر آہندا لائک مارنا پسند کر کے دینا۔ میں کہیا انہاں نوں پتہ۔ سرکار تہاڈی چاہ آ گئی، بسم اللہ کرو۔ پہلے جی آہ چاہ تاں گھٹ پی۔ پہلے ڈیزائن بھی آ دی۔ روزیاں دا مہینہ تے چاہ وی کھائی جانا وچ میں۔ صفدر دی سنی، صفدر آہندا کہ جی لائک مارنا پسند ہوندا ہے۔ میں کہیا جی انہاں نوں کوئی نہیں پتہ، دوبارہ نواں نہیں دسی، شاید انہاں نوں نہ پتہ ہووے۔ میں کہیا او ساڈے توں زیادہ پڑھے لکھے اپنے توں، آپاں دو چار پڑھے ہوئے ہیں۔ میں کہیا جی پتہ ہے، انہاں نوں پتہ ہے، لیکن میں تاں مذاق بڑی۔ مقدس ہن کی آہندی، سن لے، ہن توں کی آہندی؟ اینی کو نا انگیٹھی بنا دو۔ او باریک جیہی نہیں، جیویں چورس کر کے تے وچ پھٹی ہو کے ہوندی، اچھا، سمجھ نہیں آندی۔ ہاں۔ اتے اوہ برتن رکھیے۔ او انگیٹھی بناواں گے، کچھ دن ٹھہر کے بناواں گے۔ فی الحال جیہڑا ہو جاوے، دعا کرے ہی ہو جائے۔ او جھری مارنی پینی، دیوار خراب انہاں دی ہو جانی۔ نہیں، نہیں، دیوار نہیں خراب ہوندی۔ الحمدللہ جی، آہ ڈیزائن جیہڑا ہیگا، ایہہ میں بنا لیا۔ ہاں جی امی، کداں لگیا تہانوں؟ سوہنا لگیا۔ صفدر جی پہلے بنا رہیا سی ہور طریقے دا، کیونکہ جیویں اوہ نہیں میں بنایا دیواراں، دیوار تے چھوٹی چھوٹی دے، چھوٹی دیوار تے، اس طرح دا بنا رہیا سی، لیکن مینوں اوہ پسند نہیں آیا، کیونکہ پہلے وی ساڈے بنے ہوئے۔ لیکن ایہہ ڈیزائن اسی کافی دیر پہلے جدوں کرائے تے دوسرے مکان وچ رہندے سی، اودوں اسی ایہہ بنایا سی۔ ٹھیک ہے نا امی؟ ایہہ سوہنا وی لگ رہیا ہے۔ ایہہ دیکھو جی، ہن ایتھے تہانوں سوہنا لگ رہیا ہونا۔ تے ہن جی ساڈا باہر گارا بن رہیا، میں پانی پا آیا تے ہن جا کے وچ لت ماردے آں تے فیر ان شاء اللہ تعالیٰ ایہدے وچ لپائی کردے آں۔ شکر الحمدللہ جی، گارا وی بن گیا تے لے کے وی میں آ گیا۔ استاد ہن پانی چھڑک کے تے فیر جی ہن اسی کچن دی لپائی شروع کریے، کیونکہ ساڈا کم ہن ختم ہو گیا تقریباً۔ پانی بالکل تر کرنی ہے مٹی۔ ریڑھی جی اسی اتے لے کے جانی کچن دے وچ، تے ایہدے تسی دیکھیا کہ اسی سیڑھی بنا لئی سی یا اٹاں لا لئیاں سی۔ تے ہن اتے جانی نہیں۔ ہن میرا سو خیال ہے کہ آ میں پھٹی چک کے لے آیاں، ایہہ رکھ کے تے فیر اگے چک جائے گی۔ الحمدللہ جی کچن لپیا گیا۔ الحمدللہ جی، دیواراں تیار ہو گئیاں۔ اس توں بعد نا لپائی کرنی شروع کر دتی ہے تے ماشاءاللہ کنی سوہنی لگن ڈئی لپائی ہوئی۔ گارا وی جیہڑا تیار ہویا پیا وا۔ ماشاءاللہ جی، ادھر دیکھو، آہ جیہڑیاں بنی بنائی سی، ادھر کنگریاں ایہدے وی لپی گئی آ تے ادھرلی سائیڈ تے لپائی ہون لگ گئی ہے تے بھائی بڑی سوہنی لپائی کرن ڈئے، انج پدھری کر کے تے فیر چلھا لاواں گے۔ یعنی کہ اج ہی ساڈا جیہڑا کچن ہے جی نا، اوہ تیار ہو جائے گا، لپائی ہو جائے گی۔ لپائی ہو گیا نا تے سمجھو چلھا رکھ کے تے نا صبح دا جیہڑا سحری جیہڑی اوہ اتھے بناواں گے۔ ہاں، صبح دی سحری ہے، جیویں میں اتھے ہیٹر لا دینا یا کوئلے لا دینے نیں۔ چلو، کل ایہہ انہاں نوں کوئی 4-5 دن سکن تے لگن گے۔ اچھا۔ اتھے دھپ وی نہیں آندی، ایڈی چھیتی نہیں سکو ایہہ۔ چلو، جدوں وی سکیا اودوں تے بناواں گے۔ ہاں، 2-3 دن لگ جانے اینوں۔ تے باقی ایہہ جیہڑی دیواراں ہن جی، ان شاء اللہ تعالیٰ کوشش ہے میری کہ صفدر نے چلے جانا تے میں آہ دیواراں جیہڑیاں آپ ہی ہتھاں نال لپ لپ دیاں۔ تے اوہ اٹاں جیہڑیاں جی، اوہ وی جوڑنیاں، اوہ وی میں جوڑ لواں گا۔ ایہہ جگہ جی ساڈی تھوڑی جیہی اچی سانوں نظر آ رہی سی جی، اگر ایہہ اسی مٹی نہ ہن کڈھدے آ، مٹی کڈھ رہے آں تے ساڈا پانی رکیا رہنا سی۔ ایہہ ہن مٹی کڈھ دیاں گے تاکہ پانی جیہڑا نا چونہاں کونیاں دے وچوں جی اسی لپائی اچی کر دتی ہے تاکہ پانی ساڈا آسانی نال نکلے۔ بھائی مستری تے چلے گئے سی گھر ٹائم نال ہی، تے اس کر کے نا عمران کر رہے اٹاں جیہڑیاں نا ساریاں جوڑ کے رکھن ڈئے، کیونکہ راہ دے وچ نا دروازے دے سامنے کھلریاں پئیاں سیاں۔ تے کافی حد تک تے ماشاءاللہ جوڑ دتیاں، بس تھوڑیاں کو رہ گئیاں۔ صحیح ہو گیا نا، ہن جیہڑا لپائی کر لینے آں۔ ٹھیک ہو۔ کیونکہ اٹاں چکی گئیاں نیں، ایہہ کم ختم کر لئیے، لپائی کر کے دھیان نال، سکون نال فیر، ہاں جی، فریش ہو کے، نہا نو کے سوں جاواں گے اللہ نوں یاد کر کے۔ ٹھیک۔ سویرے روزہ وی رکھنا، تھکاوٹ وی بہت زیادہ ہوئی پئی۔ پر اٹاں تے الحمدللہ جی ادھروں چک دتیاں، پر جیہڑی آہ جگہ نا ہن ایہہ لپائی وغیرہ کرن والی رہ گئی ہے، ایہہ انشاءاللہ ایہہ وی کراں گے۔ تے سب توں پہلے جیہڑا اتے روڑیاں جیہیاں نا، ایہہ اکٹھیاں کر کے تے سٹ داں گے باہر، فیر اک صاف جگہ کر کے لپائی کراں گے۔ ایسے دیواراں تے وی لپائی کرنی ہے، کیونکہ نا گارا جیہڑا تیار ہے، جے صبح تک چھڈ دتا نا، صبح دا سوچیا بھئی صبح کراں گے، تے فیر اوہ گارا خشک ہو جانا تے فیر دوبارہ تیار کرنا پینا۔ اٹاں تاں میں ہن ویہلے ہو گیا، لپائی پر کر چھڈی۔ روز روز دا سیاپا۔ کھلارا ختم ہوئے سی، میں گھر آئی۔ ہاں جی۔ دیوار اچی کر رہیا تے میں کہیا پانی پونی جیہڑا نا ایتھے نہ کھڑے۔ کی خیال ہے؟ زبردست۔ ہاں۔ ودھیا ہو گیا۔ گارا اس طریقے نال نا پتلا وا تیار کیتا ہویا وا، تے صبح دے ٹائم ایہہ کہ فیر خشک ہو جانا نا، تے صبح نوں فیر سانوں تیار کرنا پینا۔ ہاں جی۔ گرمالا۔ لے کے آؤ۔ اوہ لیا۔ الحمدللہ جی، کچن دیاں دیواراں جیہڑیاں نا، اوہ وی مٹی لگانی شروع کر دتی ہے۔ الحمدللہ جی، الحمدللہ جی، شکر الحمدللہ جی، کم ختم ہو گیا۔ اج میری وی ضد سی کہ میں کم ختم کر کے چڑھنا۔ لپائی وی ہو گئی، کچن وی باہروں لپیا گیا، تھوڑا بہت رہ گیا، فیر کسے لپ لواں گے۔ تے ہن جی 2-3 دن لگن گے اس نوں سکن واسطے، تے اس توں بعد فیر چلھا لاواں گے، فیر اگے کم کراں گے۔ فی الحال جی شکر الحمدللہ، کل صفائی سفوئی ہوئے گی، ساری سیٹ ہو جائے گا۔